بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. حمد و ثنا، بزرگی، بڑائی، کبریائی، یکتائی، تنہائی، بادشاہی اور ہر طرح دی وڈیائی دے لائق اللہ پاک دی ذات پاک جو کل کائنات نوں پالنے والا بھی ہے، عطا کرنے والا بھی ہے اور سنبھالنے والا بھی ہے. ان گنت لا تعداد، بے شمار، بے حد و حساب درود و سلام امام اعظم، ہادی اعظم، مرشد اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی ذی وقار بزرگوں، نوجوان ساتھیوں، معززات و مکرمات، روحانی ماؤں اور بہنوں، طلوع اسلام تو قبل لوگ کفر و شرک اور جہالت دے اندھیریاں دے اندر مبتلا نے. عقائد دے اندر بھی انتشار، عبادت دے اندر بھی انتشار، نظریات دے اندر بھی انتشار، نہ کسی دا مال محفوظ، نہ کسی دی عزت محفوظ اور نہ ہی کسی دا دین محفوظ. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بعثت تو قبل اس دور دے حالات اور اج دے حالات، اس وقت بھی لوگ ایک دوسرے دے خون دے پیاسے، ہر قبیلہ دوسرے قبیلے دا مخالف، ہر سلطنت دوسری سلطنت دی خون دی پیاسے، شراب عام، زنا عام، جوا عام، ہر قسم اور ہر طرح دی بیماریاں دے اندر لوگ مبتلا ہیں. اور جہالت اس قدر عام ہے کہ لوگ دھیاں نوں زندہ ہی دفن کر دیندے. حالات کیویں تبدیل ہوئے، معاشرہ کس طرح مثالی اور خوبصورت معاشرہ بنیا. اس قدر مایوس کن حالات دے اندر
پریشان کن حالات دے اندر امام انقلاب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ ایسا پیارا معاشرہ معرض وجود کے اندر آیا کہ عرش و فرش تے مالک نے اعلان فرما دیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بعثت تو بعد ایسے پیارے اور عمدہ اور نفیس لوگ آپ دی تربیت تو فیض یاب ہوئے کہ آسمان والے نے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ پاکیزہ معاشرہ، مثالی معاشرہ، خوبصورت معاشرہ، بہترین معاشرہ۔ سوال یہ ہے کہ یہ حالات چینج کس طرح ہوئے، تبدیلی آئی کس طرح، سوچ ذہن رویے انہاں دے اندر نکھار کس طرح آیا۔ یتلو علیہم آیاتہ ویزکیہم دے مطابق امام انقلاب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لوگوں قرآن پڑھ پڑھ کے سنایا۔ قرآن دے ذریعے اللہ نے اس بگڑے ہوئے معاشرے نو خوبصورت معاشرہ بنا چھڑیا، اور اتنا پیارا معاشرہ آج بھی جرمن دے اندر، کافران دے ملک دے اندر عمر لا دے نام تو ایک قانون موجود ہے۔ عمر لا دے نام تو قانون موجود ہے۔ اس قدر خوبصورت و معاشرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن سناندے رہے، لوگاں دے اندر چینجنگ، تبدیلی، نکھار، خوبصورتی آندی گئی۔ کوہ صفا تو شروع ہونے والا پیغام ایسا انقلاب لے کے آیا کہ رحمان نے فرمایا اگر اینا ورگا ایمان تہاڈا ہوئے گا اللہ رب العزت تانوں دنیا اور آخرت دے اندر عزت عطا فرما دیں گے۔ آیا کس طرح انقلاب، تبدیلی آئی کس طرح؟ قرآن دے ذریعے، اور قرآن فرمایا یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ قرآن پاک دے ذریعے قرآن سنیے، منہ وچ کھنڈ پہ جاندی ہے، سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام قرآن سنایا، عقائد تبدیل ہو گئے، در در تو منگن والے اللہ خالق کائنات دے سامنے گرن والے بن گئے، جھکن والے بن گئے، مالک کائنات دے سامنے رو رو کے معافیاں منگن والے بن گئے۔ فرمایا یا ایھا الناس
فرش والے سنیا جے قرآن، عرش والا رحمان کے اعلان فرما رہے، فرمایا یا ایوہ الناس، کئی طرح دے دنیا دے اندر انقلاب آئے، کدھر سیکولرزم دا انقلاب، سوشلزم دا انقلاب، بھٹوازم دا انقلاب، لوگ طرح طرح دے انقلاب دیاں باتاں کر دینے، جے ہو جا انقلاب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لے کے آئے، کائنات دے سارے انقلاب مل جان، آمنہ دے لال علیہ السلام دے انقلاب دا مقابلہ نہیں کر سکتے۔ انقلاب کیویں آیا، عقائد کیویں تبدیل ہوئے، فرمایا یا ایوہ الناس، عرش والا کہندا فرش والیو میں ایک مثال بیان کر رہا، کان لا کے سنیا جے، دھیان نال سنیا جے، کامیابی چاہندے ہو، عزت مقام فوز و فلاح مرتبہ چاہندے ہو، جنت چاہندے ہو، اللہ دی رضا تے محبت تے خوشنودی چاہندے ہو، پھر کان لا کے سن لو۔ سب تو پہلے اصلاح فرمائی عقائد دی، انقلاب آیا اس دور دے اندر، معاشرے دے اندر انقلاب آیا۔ اج بھی اگر اسی چاہنے ہیں صحیح معنی دے اندر انقلاب آئے تو پھر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے انقلاب وال دھیان کرنا پائے گا۔ پاک پیغمبر نے جو فرمایا او دے مطابق زندگی گزارنی پائے گی، اللہ سبحانہ و تعالی خوشحالیاں عطا فرما دیں گے، عزت عظمت مقام عطا فرما دیں گے۔ فرمایا یا ایوہ الناس، اے ساری کائنات دے لوگو، کوئی چھوٹا ہے یا بڑا ہے، کوئی امیر ہے یا غریب ہے، کوئی رنگ دا گورا ہے یا کالا ہے، فرمایا یا ایوہ الناس، اس ناس دے اندر انبیاء بھی آ گئے، الناس کے اندر اولیاء بھی آ گئے، الناس کے اندر جتنے بھی نیک لوگ نے سارے دے سارے آ گئے۔ خطاب عام ہونے والا ہے، گل بڑی اہم قابل غور ہے، توجہ طلب ہے۔ رحمان فرماندے نے یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب وضعف الطالب والمطلوب۔ لا تو مدد منگن والے، لا تو مناد دے سامنے گرن والے، اس ذات حبل تو مدد منگن والے، رحمان تو مدد منگن لگ پے۔ او رحمان خالق کائنات فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ رحمان دی پہچان کر لیجئے، کامیابی چاہندے ہو، بنیاد عقیدہ توحید، پاک پیغمبر علیہ السلام انقلاب لے کے آئے۔ انقلاب نہ فحاشی دے ذریعے آئے گا، انقلاب نہ عریانی دے ذریعے آئے گا، نہ ثنا اور جوے بازی دے ذریعے آئے گا، تبدیلیاں نہ کبوتر اڑان دے ذریعے آن گیا، نہ شراب نوشی دے ذریعے آن گیا۔ انقلاب یا تبدیلی نہ عمران دے ذریعے آئے گی، نہ سرداری دے ذریعے آئے گی، نہ کسی اور دے ذریعے آئے گی۔ یاد رکھنا جامعہ عثمانیہ دے اندر آنے والوں، انقلاب آئے گا یا رب دے قرآن دے ذریعے آئے گا یا محمد کی سچی زبان دے ذریعے آئے گا۔ انقلاب دا اور کوئی رستہ ہے ہی کوئی نہیں۔
فرمایا یا ایھا الناس، او مالک دی پہچان کر لیجئے، خالق دی پہچان کر لیجئے۔ اللہ خالق کائنات معاشرہ بہترین معاشرہ بنا دے گا جڑا اللہ دے رستے دا مسافر بن جاندے، اللہ نو پہچان لیندے، خالق کائنات ان دی زندگی نو پرسکون بنا دیندا ہے۔ جڑا مالک دی پہچان کر لیندا ہے اللہ ان دی نسلاں نو سوار دیندا ہے۔ جڑا مالک دی پہچان کر لیندا ہے خالق کائنات عزت و عظمت دے تاج عطا فرما دیندا ہے۔ جڑا مالک دی پہچان کر لیندا ہے خالق کائنات دنیا نو دے گھر دی دہلیز تک پہنچا دیندا ہے۔ جڑا رب نو رب صحیح معنی دے اندر من لیندا ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ سونا ساری زندگی دیا مصیبتاں دور فرما دیندا ہے۔ محبوب کائنات فرماندے نے کس طرح پریشانیاں دور ہون گیا، کیویں انقلاب آیا۔ پاک پیغمبر دا فرمان لوگاں نے اپنے سینے دے اندر بٹھایا اور اون دے اوتے عمل کیتا۔ آج ہر گھر دے اندر پریشانیاں مسائل موجود نے، کوئی اولاد دے ہتھوں پریشان ہے، کوئی روزگار دے ہتھوں پریشان ہے۔ آؤ بہترین نسخہ آج دے اس خطبہ جمعہ دا بہترین تحفہ میں تانوں عنایت کر رہا، سنیا جے ذرا دھیان دے نال، پریشانیاں دور ہو جان گیا، مصیبتاں ختم ہو جان گیا، بیماریاں دور ہو جان گیا، رب کائنات ساری جائز حاجات نو پوریا فرما دے گا۔ میں نہیں کہندا، میرے محبوب فرماندے نے، ذرا کن لا کے توجہ دے نال پیار محبت دے نال سنیا جے، فرمایا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ واللہ اکبر، ولا حول ولا قوت الا باللہ۔ رات نو ستا پہ کسے بھی لمحے تیری نیند تو بیدار ہوئے، آنکھ کھل گئی جاگ پہ اللہ پاک نو یاد کر، پیارے کلمے عقیدہ توحید والے کلمے اپنی زبان تو جاری کر۔ محبوب فرماندے نے نہیں یاد کر لے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے منعم حقیقی تسی پاک ہو، اللہ تواڈا شریک کوئی نہیں، اللہ تواڈا ساجی کوئی نہیں۔ میں کمزور عاجز مسکین گناہگار رام دے سمرے دے اندر اپنی زبان دو اس لوتڑے تو یاد کر رہا، پکار کے کہہ رہا سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر، ولا حول ولا قوت الا باللہ۔ محبوب فرماندے نے جیڑا بندہ رات نو بیدار ہو کے کسے بھی لمحے اے دعا پڑھ لیندا ہے، پھر رب کائنات دے سامنے جو بھی منگدا ہے خالق کائنات فی الفور انہوں عطا فرما دیندے نے، فی الفور عطا فرما دیتا جاندا ہے۔ سانو منگن دا وسب کوئی نہیں، سانو منگن دا چج کوئی نہیں، طریقہ اور سلیقہ کوئی نہیں، اسی دلاں دے اندر کھوٹ رکھ کے مانگنے، دلاں دے اندر نفاق کے دوغلا پن، رب کائنات دے نال بے وفائی، یا پھر بن جا مومن پکا تے کر لے تابعداری، یا پھر بن جا مومن پکا تے کر لے تابعداری، تے دین نبی نو تو کھا دے میں
اے گل جانے ماڑی تے یا پھر سر تے رکھ لے بودی تے بن جا بامل پکا یا پھر سر تے رکھ لے بودی تے بن جا بامل پکا تے دین ایمانو خالی جاویں ملے درگاہوں تکا خالص پیور مسلمان اللہ سبحانہ و تعالی رنگ لگا دیں گے۔ ایک ہی گل ہے اللہ رب العزت دی ذات تو بھی منگنا اندے خالق ہون دا اقرار بھی کرنا اور اے بھی کہنا کہ ابو اسحاق رحمہ اللہ وہ 200 بندے لے کے سفر واسطے نکلے تے یار لوگ کہیں دینے یہ کرامتاں ظاہر ہون لگی ہیں اللہ رب العزت دے اختیارات نو جدو بندیاں دے اندر تقسیم کریں گے معاشرہ کسی صورت بھی مثالی خوبصورت پاکیزہ اعلیٰ معاشرہ نہیں بن سکتا۔ کہندے نے جی ابو اسحاق نہ 200 بندے نو لے کے نکلے سفر واسطے کروں نکلے 200 بندے نو لے کے جدوں بھی ارادہ کر دے ادھروں کروں باہر نکل دے تے ادھروں اکھاں بند کرن دی دیر اپنی منزل مقصود تے بھی پہنچ جاندے۔ یہ کرامتاں ظاہر ہو رہی ہیں کہندے نے میاں اسماعیل المعروف میاں وڈا لاہوری انہوں نے ایک دن صبح دی نماز پڑھائی صبح دی نماز جدو دائیں طرف سلام پھیرے دائیں پاسے سلام پھیرے کہندے نے وہ دائیں پاسے سلام پھیرن دی برکت دے نال ساری حافظ قرآن بن گئے۔ ایڈیاں کرامت اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نالوں ود کے کیڑا پیر ہو سکتا ہے؟ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت صحیح معنی دے اندر اساں نہ سنے نہ عمل کیتا نہ مطالعہ کرن واسطے تیار کہندے نے سجے پاسے نہ انہاں ویکھیا تے برکت دے نال سارے حافظ قرآن بن گئے تے جو انہاں کھبے پاسے انج سلام پھیریا نا تے سارے ناظرہ قرآن پڑھن والے بن گئے۔ اس طرح کی کرامتاں سنا سنا کے اللہ رب العزت تو دور کرتے جا رہے۔ فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ خالق کائنات دا قرآن اعلان فرماندے نے مالک کائنات یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ چلیے ذرا قرآن پاک دی سیر کیجئے۔ فرمایا لیسا کمثلہ شیء، قرآن پاک سنیے ایمان نو تازہ کیجئے، رب کائنات دی پہچان کیجئے۔ در در تو منگن والے قرآن سنایا محبوب کائنات نے، اللہ پاک المنگن والے بن گئے۔ کس طرح قرآن دے ذریعے؟ فرمایا لا تدرکہ الابصار وهو يدرك الابصار وهو اللطيف الخبير۔ سنیے قرآن پاک، قرآن کہہ رہے اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ سنیے قرآن پاک، فرمایا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم۔ چلیے قرآن پاک سنیے، فرمایا والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون۔ سنیے قرآن، فرمایا قل هو اللہ احد
اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ عقیدہ توحید کامیابی دی ضمانت ہے۔ پاک پیغمبر دا صحابی دنیا تو چلا گیا، آقا علیہ الصلوۃ والسلام نے نماز جنازہ پڑھائی، نماز جنازہ پڑھائی، سونے محبوب دی ملاقات جبریل امین دے نال ہوئی۔ آقا فرماندے نے جبریل امین تسی کیویں آئے جے؟ عرض کیتی سونیا محبوبہ میں تواڈے صحابی دی نماز جنازہ پڑھن آیا ہاں، میں نہیں آیا، میرے نال 50,000 فرشتہ بھی آیا ہے۔ پاک پیغمبر فرماندے نے جبریل نے عزت مقام مرتبہ کیویں ملیا، انہاں پروٹوکول کیویں ملیا؟ تے فرماندے نے سونیا محبوبہ تواڈا اے صحابی جدوں بھی چلدیاں پھردیاں اڑدیاں بیٹھدیاں سورہ اخلاص دی تلاوت کردا رہندا سی۔ قل هو اللہ احد، اللہ نو جیڑا پہچان لیندے مالک کائنات دے در تے جیڑا آ جاندے خالق کائنات عرش و فرش دے رنگ لگا دیندے نے۔ سونیا محبوبہ تواڈا اے صحابی اڑدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں سورہ اخلاص دی تلاوت کردا سی۔ اللہ پاک نو یہ عمل اتنا پسند آیا اج اے دنیا تو گیا ہے۔ سونیا محبوبہ اللہ نے مینوں بھی بھیج دیتا ہے، میرے نال 50,000 فرشتہ بھی بھیج دیتا ہے۔ عقیدہ توحید فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ دے خالق کائنات فرماندے نے فعلم انہ لا الہ الا اللہ واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات واللہ یعلم متقلبکم ومثواکم۔ تے قرآن کہندا ہے خالق دی پہچان وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ قرآن پاک اللہ لا الہ الا هو الحی القیوم۔ قرآن پاک لا الہ الا ہوا یحیی و یمیت ربکم و رب آبائکم الاولین ذالکم اللہ ربکم لا الہ الا ہوا خالق کل شیء فاعبدوہ وہو علی کل شیء وکیل۔ قرآن سنایا انقلاب آیا، جیسی قرآن سنن واسطے نہیں تیار، اتنی عظیم الشان کتاب۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل، اس پیارے تو صدقے کلام نے خدا نو جنا سین لایا، کلام خدا نو جنا سین لایا، انہاں لٹیاں رحمتاں ہزاراں ہزاراں۔ قرآن پاک دے نال انقلاب آیا، اور پتہ کیویں انقلاب آیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا غزوہ ذات الرقاع، آقا علیہ الصلوۃ والسلام نے جناب عمار بن یاسر
اور ایک اور صحابی جناب عباد بن بشر رضی اللہ تعالیٰ عنہ پہرے تے نہ ڈیوٹی لا دیتی، ڈیوٹی لائی، جناب عمار بن یاسر نہ آرام کر رہے اور جناب عباد رضی اللہ تعالیٰ عنہ پہرے تے موجود نے۔ اللہ رب العزت دے سامنے کھڑے ہو گئے، 2 رکعت نفل دا آغاز کر دیتا، سورۃ الکہف دا آغاز کیتا، دشمن نو موقع ملیا، تیر ماریا، جناب عباد نے تیر کڈیا، اپنی نماز تلاوت جاری رکھی، دوسرا تیر آیا کڈ دیتا، تلاوت جاری رکھی، تیسرا تیر ماریا، تلاوت جاری رکھی۔ جناب عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ بیدار ہوئے، فٹافٹ دیکھیا کہ عباد خون دے نال لت پت لتڑے ہوئے پرے ہوئے۔ فرمایا عباد تو مینوں اٹھا لینا سی، مینوں کہیں دے میں اٹھدا مقابلہ کر دے۔ جناب عباد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمار اللہ دی قسم میں سورہ کہف دی تلاوت کر رہا سا، مینوں پتہ ہی نہیں لگا تیر آئے نے، ہوش ہی کوئی نہیں، اینا محب اینی محبت دے نال، تڑپ دے نال، لگن دے نال، جذبے دے نال، عقیدت دے نال اج تو بھی قرآن پڑھے، تیریاں اولاداں بھی قرآن پڑھن۔ ویکھیا جی اللہ رب العزت کیویں معاشرے نو خوبصورت معاشرہ بنا دے۔ امام زین العابدین رحمہ اللہ نماز قیام اللیل دے اندر سجدے دے اندر چلے گئے، ساڈیاں نمازاں اور صحابہ دیاں نمازاں انقلاب باتاں نہ لایا کر دے۔ جناب امام زین العابدین سجدے دے اندر گئے، گھر نو اگ لگ گئی، رولا پی گیا، شور مچ گیا، نماز پوری پڑھی، سلام پھیریا، لوگ کہنے لگے جناب زین العابدین رحمہ اللہ گھر نو اگ لگ گئی، چوپڑی نو اگ لگ گئی، سلام پھیر دیں دے، بعد دے اندروں پڑھ لیں دے۔ فرماندے نے اللہ دی قسم مینوں کوئی ہوش نہیں، آخرت دی اگ نے میں امام زین العابدین نو دنیا دی اگ تو پلا چھڑے ہے، آخرت دی اگ یاد دے۔ اور جناب عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دنیا دے انقلاب واسطے سڑکاں تے نکلنے ہیں، مارا کھانے ہیں، جیلوں دے اندر جانے ہیں، فلاں سچ ہے، فلاں لیڈر ٹھیک ہے، انقلاب واسطے نکلو لوگوں، قرآن ایسی عظیم لا ریب کتاب ہے، اللہ دی قسم اندا اج تو آغاز کر، اخلاص نال، تڑپ دے نال، لگن دے نال، اللہ رب العزت تیرے خاندان نو، تیرے گھر نو مثالی خوبصورت پاکیزہ بنا دے گا۔ رکوع دے اندر گئے، عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نال دے کہنے لگے اینا لمحہ رکوع کیتا، اینا لمحہ رکوع، اسی سورہ بقرہ پڑھ لے، آل عمران پڑھ لئی، مائدہ نساء پڑھ لئی، لیکن عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دا رکوع ختم نہیں ہویا۔ یہ ہے انقلاب مصطفیٰ، یہ ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تبدیلی۔ فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ محبوب کائنات نے خالق کائنات دا قرآن سنایا، یہ لوگ کی کہندے نے ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفی، لا تو منات عزت حبل
इन्हां दी इस वास्ते इबादत करने आ साडी इन्हां अगे ते इन्हां दी अल्लाह दे अगे। ओए आसमान वा जमीन वाले हो, जिस तरह जनाब छत ते चढ़न वास्ते सीढ़ी दी लोड़ पैंदी है ना, बगैर सीढ़ी तो कोई नहीं चढ़ सकता। मिसाल सुनिया जे, बगैर सीढ़ी तो छत नहीं चढ़ सकता। इस तरह अल्लाह नू बगैर वलियों तो उथों तक पहुँचे नहीं जा सकता। ते रहमान पता की फरमाते ने, नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। जिन्ने मर्जी जानवरां दियां गर्दनां दे अंदर एडे एडे लम्मे किले लटका लो, घरां दे अंदर तावीज़ लटका लो, उल्लू दे खून दे तावीज़ दुकानां दे अंदर लटका लो। अल्लाह दी कसम उठा के कहना होना ओ होइए जड़ा मेरे रब नू मंजूर होना है। इस तो इलावा तो कोई पता भी नहीं हिला सकता। साड़ी इन्हां अगे इन्हां दी रहमान अगे तो कुरान कहता कमलिया खोल ते सही, पहचान ते कर। नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला। शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला। खालिक मालिक राज़िक जगदार उस दी शान बुलंद। खालिक मालिक राज़िक सबदा उस दी जात बुलंद। दुनिया दा जर्रा जर्रा होंदी मुट्ठी दे विच बंदे। दुनिया दा जर्रा जर्रा होंदी मुट्ठी दे विच बंदे। असी आबिद ओ माबूदे, असी साजिद ओ मसजूदे। नहीं उस बिन कोई वल्ला सानू समझी ना तू कल्ला। शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला। ये है तालीम मेरे महबूब दी, ये है किरदार मेरे महबूब दा। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम। और असी साड़ियाँ सोचां भी मुनफरद ने, साढ़े मिजाज भी मुनफरद ने, किरदार भी मुनफरद ने। पता किवें? बंदा बीमार हो ना उस्ताद जी, तो उनकी रूह ना निकले, तो अपने भी पराए भी आ जान के 10-15 दिन लंघ जाना, तो कहते ने पता नहीं की सारी जिंदगी करता रहा, फड़कता ही नहीं पिया। देखो इनकी रूह ही नहीं निकलती कोई। 10-15 दिन हो गए ने बीमारी की हालत के अंदर, जान को नहीं कफी, इनकी रूह ही नहीं निकलन दे। तो जे बेचारे की अचानक रूह निकल जाए तो कहते हैं वेखो इनू कलमा भी पढ़ना नसीब नहीं होया। बंदा हुण जाए तो जाए किहड़े पास? बनी इसराइल के अंदर 2 अफराद से, एक बड़ा नेक थे एक बड़ा गुनाहगार। बड़ा गुनाहगार वो नेक उन्होंने कहे यार तू अल्लाह का बंदा बन जा, नेक बन जा, गुनाह छड़ दे, गुनाहों तो बाद आ जा, अल्लाह के नेड़े आ जा। वो आखे यार बस तेरा काम फज़क्किर इन्नमा अंत मुज़क्किर, बाकी मेरा मामला तो मेरे अल्लाह का मामला है। और उसका नहीं इंज करे, दूए दिन तीजे दिन आक के ना उन्हें आख्या यार मैं गुनाह करना पिया तो मेरा मामला तेनों की पीड़ है। उन्हें पता क्या क्या उन्हें है तेनों तो अल्लाह ने माफ़ ही नहीं करना, या उन्हें ये बात की थी तेनों तो अल्लाह ने जन्नत ही नहीं देनी। अल्लाह ने फरमाया दोवां दी रूह कब्ज़ कर लो, इन्हां दी दोवां दी रूह कब्ज़ कर लो। कब्ज़ कर ली, अल्लाह के सामने पेश। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया जड़ा नेक सी, जेड़ी चीज़ इख्तियार मेरे हाथ दे अंदर है, तेनों किस चीज़ ने इख्तियार दिता तू उन्हों तकसीम करे, आप फैसला करे। जन्नत मेरे इख्तियार कादर मैं, तू अपनी जुबान ना लिखे ना तेनों तो अल्लाह ने जन्नत ही नहीं देनी, माफ़ ही नहीं करना। अल्लाह पाक फरमाते ने जड़ा नेक है ना, नेक इनू जहन्नम के अंदर छड़ दो, तो जड़ा बुरा ना इनू जन्नत का दाखला ता कर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा आका दी तालीमात तो बाद, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे फरमान तो बाद आका दा हुक्म आ गया समीना व अताना। जश्न मनाए जा रहे हैं, झंडियां लाइया जा रही ने, फलाह काम हो रहे हैं। मिशन रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पढ़ा दिता। मिशन की अकीदा तौहीद,
ਭਾਈ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਨਾ ਵੱਡੇ ਨੂੰ, ਲਾਹੌਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ ਉਹ ਯਾਰ ਮੈਂ ਨਾ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਜਾਣਾ ਹੈ। ਉਹਨੇ ਹੈ ਦੋ ਦਾਤਾ ਨੇ, ਇੱਕ ਆ ਥੱਲੇ ਵਾਲਾ ਦਾਤਾ ਤੇ ਇੱਕ ਉਤਲਾ ਦਾਤਾ, ਤੂੰ ਕਿਹੜੇ ਦਾਤੇ ਕੋਲ ਜਾਣਾ ਹੈ? ਉਹਨੇ ਹੈ ਪੱਕ ਨਾਲ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਤੂੰ ਭਾਬੀ ਹੈ, ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਤੂੰ ਭਾਬੀ ਹੈ। ਪੱਕ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਕਵੇ ਵਾ ਇਲਾਹੁकुम इलाहुम वाहिद ਉਹ वहाबी। तो सुलेमान पैगंबर निकले ना अपना फौज लैके ते चिउंटियां पैरों के थले आ गई, ते चिउंटियां भी सोचन डईयां ने ये लंघन डे ने पैगंबर अल्लाह दे, ते इन्हां नूं पता कोई नहीं ते पैरों के थले असां आ जाना। एक अकीदा चिउंटी दा है वे कि सुलेमान पैगंबर भी लंघे, उन्होंने भी पता कोई नहीं लगना कि थले कीड़ियां ने। हुण ये भी कह दिओ कि चिउंटी भी नजद दे इलाके दी, किधरे भाबियां दे इलाके दी ना होवे चिउंटी। कमाल होगी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इनकलाब आए तो बुनियाद अकीदा तौहीद है। बेट डिगे ते पुत्र, पत्ता डिगे ते बेटी, एक ही अकीदा मुसलमान लाके लगा फिर। मोहतरम हजरात, सब तो पहले अपना अकीदा दुरुस्त कीजिए। मैं और आप दुनिया के अंदर खुशहाल ज़िंदगी गुजारना चाहते हैं, अकीदा तौहीद हामिल बन जाइए। अल्लाह की रज़ा और मुहब्बत चाहते हैं, अकीदा तौहीद हामिल बन जाइए। जन्नत दा हुसूल चाहते हैं, अकीदा तौहीद हामिल बन जाइए। दुनिया और आखिरत के अंदर फौजो फलाह, कामयाबियाँ, खुशहालियाँ चाहते हैं, अल्लाह नू अल्लाह मनन वाले बन जाइए। नबी पाक ने फरमाया रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लामी दीनन व बि मुहम्मदिन नबिय्या। जिहड़ा कहंदा है ना मैं अल्लाह नू रब मन के राजी हो गया, महबूब फरमांदे ने ये 3 वारी पढ़न तो बाद जो भी मंगे अल्लाह रब्बुल इज़्ज़त ऐसे बंदे नू अता फरमा देंदे। इस वास्ते मोहतरम भाइयों, सब तो पहला नबी पाक सल्लम दी सीरत दे करोड़ा अरबा पहलू ने, और सब तो बड़ा मिसाली खूबसूरत पहलू नबी पाक सल्लम दी सीरत दा, वो अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात दी पहचान है। और ये हुई पाक पैगंबर दा सब तो पहला पैगाम उम्मत दे नाम है। अल्लाह सुब्हानहू व तआला सानू सही माने दे अंदर खालिक़े कायनात नू अपना रब मान के उनकी बंदगी और इबादत दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।